الرحمن الرحیم وب عظمت بسم اللہ الرحمن الرحیم وب حرمت بسم اللہ الرحمن الرحیم وب فضل بسم اللہ الرحمن الرحیم۔ مالک اللہ عبادت قبول و منظور فرما۔ بانیان اشرا سادات برادری اور مومنین دائے پر خلوص مقدم اقدام خرچ اخراجات لنگر نیاز ساہی و محنت سائیاں دے حضور پہنچے تو عظیم عبادت شمار فرما۔ میرا مالک نہ تمام حاضرین دی توفیقات خیر اچ اضافہ فرما۔ میرا مالک اساں تمام نو سیرت معصومین علیہم السلام تے چلن دی توفیق عطا فرما۔ حقوق اللہ حقوق العباد نماز ظہور فرما۔ امام علیہ السلام دے ظہور فرما۔ امام علیہ السلام دے ظہور نال دنیا نو منور اور روشن فرما۔ میرا مالک ساڑیاں تمام دعاواں نو شرف قبولیت عطا فرما۔ بے حق زہرا و ابیہا و بالہا و بنیہا و سر المستودع فیہا ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ تمام دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ صادق امام فرمائندے ہیں جڑا بندہ خلوص نیت نال ساڑی ذات درود پڑھ دے زندگی بھر اون دے رزق وچ کمی نہیں آ سکدی۔ بلند صلوات پڑھو۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ اپنے اپنے گناہاں دی بخشش واسطے، اپنے اپنے بیماران دی شفا یابی واسطے اور ایسے مومنین دی خاطر جنہاں دا پڑھن والا کوئی نہیں، انہاں دے درجات دی بلندی واسطے واجباً ایک صلوات۔ اللہم صلی علی محمد۔ آخری صلوات سارے صاحبان مل کے اتنی بلند پڑھو کہ مشہد امام رضا مولا دا حرم یاد آ جائے۔ بلند آواز نال اللہم صلی علی محمد ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ برعظمت قرآن بلند صلوات۔ اللہم صلی علی الحمدللہ الذی نور قلوبنا بولایت آل محمد صلوات۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ الصلاة والسلام علی رسولہ الکریم اشرف الانبیاء والمرسلین وانا عبد المؤید الرسول المشدد والمصطفى الامجد والمحمود الاحمد سیدنا ونبینا وشفیع ذنوبنا وطبیب قلوبنا ابی القاسم محمد صلوات۔ اما بعد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بسم اللہ الرحمن الرحیم۔ من مات ولم یعرف امام زمانہ فقد مات میتۃ جاہلیہ نار حیدری۔ اللہ نیک حاجات منظور و مقبول فرماوے۔ توڑا ٹر آیا حسنین کریمین دا پاک نانا اپنی بارگاہ وچ قبول و منظور فرماوے۔ اشرائے محرم الحرام دی آج چھٹی مجلس ہے۔ اس دے وچ جو جناب دے سامنے رسالت امام صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث مبارکہ جڑی تلاوت کیتی ہے، کائنات دا رسول فرما رہے ہیں کہ من مات ولم یعرف امام زمانہ ماتا میتتن جاہلیہ، یعنی کہ جڑا بندہ اپنے زمانے دے اپنے وقت دے امام دی معرفت حاصل کیتے بغیر مر گیا، وہ ایویں سمجھے جو جہالت دی موت مر گیا۔
यानी मलकल मौत दे आण तो पहले, फरिश्तां दे आण तो पहले, बंदे दी रूह कब्ज होने तो पहले बंदे नूं इस बात की तसल्ली होनी चाहिए मैं किस दी रिआया, मेरे इमाम दा नाम क्या है। इमाम सारे साडे पहले तो लैके आखिरी तक जितने इमाम हैं सारे साडे इमाम हैं, सारे ही बाबुल हवाइज हैं, सारे ही हाजात दे दरवाजे हैं। मगर जड़े असी इस ज़माने दे लोग हैं, असा रैयत हैं हुज्जत खुदा, सरकार इमाम ज़माना, 12वें इमाम दी असा रैयत बैठे हैं। वैसे तो सारे साढ़े इमाम हैं पहले तो लैके 12वें तक, लेकिन जड़े इस ज़माने दे जड़े असी लोग हैं असा रैयत हैं हुज्जत खुदा दी और अपने वक़्त दे इमाम दी। वो इमाम ज़मान अलैहिस्सलाम दी मार्फत हासिल करना हर मुसलमान मर्द औरत इवें फ़र्ज़ है जिमें नमाज फ़र्ज़ है। चूँकि कयामत वाले दिन हर बंदे नूं उठाया जासी अपने इमाम दे पिछे, तो कोशिश करनी चाहिए कि मलकल मौत दे आने तो पहले, रूह कब्ज़ होने तो पहले बंदे नूं ये पता होना चाहिए कि मेरे इमाम दा नाम क्या है, मैं किस इमाम दी रिआया हाँ। तो मेरे इंतहाई वाजिबुल एहतराम दोस्त अहबाब बैठे हो, इमाम ज़मान अलैहिस्सलाम फरमा रहे वो साडा कैसा शिया है, वो साडा शाजी कैसा ताबेदार है, वो साडा कैसा मनण वाला है जड़ा 24 घंटा एक दफ़ा मैं हुज्जत खुदा नू याद ही नहीं करता। मासूम फरमा रहे हैं याद रखें, तो मशरक च मैं को मालूम है, तो मगरब च मैं को मालूम है, तैसा गिदा है मैं को मालूम है, और मैं हुज्जत खुदा तेरे मुतालिक इतना बेहतर जानदा। एक आज़ादार मोमिन मातमी दियाँ मौला फरमा रहे दिन ये अखां दियाँ पिपलियाँ उत्तां कितनी दफ़ा होंदियां तां जानदा, तल्ला कितनी दफ़ा होंदियां तां जानदा। तो इस इमाम दी असी रैयत बैठे हैं। तो इस दौर जड़े असी शिया हैं, तो कम अज़ कम मौला फरमा रहे हैं कि हर इंसान ते वाजिब है कि जड़ा साढ़े नां दे नाल मनसूब है उस बंदे वास्ते ज़रूरी है कि वो 24 घंटा एक दफ़ा मैं हुज्जत खुदा नू याद ज़रूर करे। और इमाम अलैहिस्सलाम फरमा रहे हैं वो साडा कोई शिया नहीं, वो साडा कोई ताबेदार नहीं, वो साडा कोई मनण वाला नहीं कि जड़ा 24 घंटा एक दफ़ा भी मैं हुज्जत खुदा नू याद ही नहीं करता। मासूम फरमा रहे हैं तो मैंने याद नहीं करता, मैं तेरे एक एक अमर तो, तेरे एक एक फेल तो, तेरे एक एक कम तो वाकिफ हाँ। और मौला फरमा रहे हैं कि जिमें असी 5, 12, 14 चाहते हैं उंज जिंदगी गुजार के साढ़े सामने साढ़े दरबार पेश हो से असी 14 तेरे ते राजी हो से। तो इंसान नू अल्लाह ने पैदा किया तो इस जिंदगी का कोई मकसद है। मजलिस इमाम हुसैन तुसी तशरीफ गिन आते हो तो इस मजलिस का भी कोई मकसद है। फ़कत वाह वाह नारा सलावात ये मजलिस का हर के सवाब है, लेकिन मकसद नहीं है। उसकी वजह कि कोई ना कोई पैगाम, कोई ना कोई अच्छा मैसेज इथों बंदा लेके जावे। रोज़ाना कोई एक मजलिस तो सुन के बंदा जावे तो उनका कम बनता है कि अगले दिन जो मजलिस आवे उनके किरदार ही तब्दीली आवे, उनके कौलो फेल ही तब्दीली आवे, तो फिर मजलिस का मकसद पूरा है। तो मासूम फरमा रहे वो साडा कैसा शिया है जड़ा साढ़े नां दे नाल मनसूब है और मैं हुज्जत खुदा नू याद भी नहीं करता। कुम्मे एक मुजतहिद दरस खारिज दे रहे हैं। मैं बड़ी खूबसूरत जी बात तुहाडे सामने शेयर करना चाहता। दरस खारिज दे रहे हैं तो सामने एक बंदा आके बैठा। पहले उन्हें दरस दिता और फिर उन्हें हुज्जत के पॉइंट पे थोड़ी जितनी तकरीर की थी, और उस तकरीर के बाद उन्हें थोड़ा जितना जिक्र मसाइब किया, और उस जिक्र मसाइब के बाद हुज्जत के पॉइंट पर गुफ्तगू की थी। एक बंदा
در سے دوران مجلس کھڑا ہو گیا بعد ہے چونکہ قبلہ کوئی ایسا طریقہ ہے جو 12ویں امام نال حجت خدا نال ملاقات ہو جاوے کہ کوئی ایسا ذریعہ طریقہ کوئی ایسا عمل جس دے نال 12ویں امام نال ملاقات ہو جاوے. انہاں کہ بالکل طریقہ ہے, طریقے آج بھی موجود ہیں. حجت خدا بالکل آ کے ملتے بھی ہیں, ساڑھے ہر قول و فعل تو واقف ہیں, اور مولا فرما رہے ہیں میں توڑے شاہ رگ تو بھی زیادہ توڑے قریب ہاں, اور مولا فرما رہے ہیں کہ میں تیرے متعلق بہت بہتر جاندہ. اسے کہ جی کوئی ایسا طریقہ کہ 12ویں امام نال ڈائریکٹ ملاقات ہوئے, عالم خواب اچ نہیں بھئی میں خواب اچ ویکھاں تے مولا دی زیارت ہو جاوے, اس طریقے نال نہیں. انج ملاقات ہوئے جویں تسی تے میں بیٹھے ہیں, مولا دے قدماں تے جا کے ہاتھ رکھاں, مولا نال مصافحہ کراں, پتہ لگے جو میرے 12ویں امام میرے سامنے کھڑے ہیں اور میں مولا دے نال ڈائریکٹ جا کے ملاقات کراں. کوئی ایسا طریقہ ہے کہ لوگ ہیں عالم دین ہیں, انہاں کہ بالکل ایسا طریقہ ہے کہ 12ویں نال ملاقات ہو سکتی ہے. انہاں کہ جی کوئی عمل دسو. لو جی میں ان تواڈے سامنے جتنے بیٹھے ہو کافی بیٹھے ہو, مجلس اگر ایک بندہ بھی بیٹھا ہوئے تو مجلس مکمل ہو جاندی ہے. لائیو چل رہی ہے کہ پتہ بندے لائیو سن رہے ہو سن, تو بندیاں دے ہوتے کوئی معیار نہیں ہے مجلس میں, بہت زیادہ مجمع ہوئے تو تاں ہی پیغام جا سکتا ہے. پیغام لوگوں تک جا رہی ہے جتنے تک میری آواز جا رہی ہے. انہاں کہا جی کوئی ایسا طریقہ, انہاں کہا بالکل طریقہ ہے. 12ویں امام نال ملاقات ہو سی, ڈائریکٹ ہو سی, پہچاننا یا نہ پہچاننا تیرے نصیب دی بات ہے. اسے کہا جی دسو. پہلا عمل میں وہ دسن لگا, یہ تسی بھی کر سکتے ہو اگر اپنے امام نال ملاقات کرنا چاہتے ہو. یہ گلاں میں ہی دسنی ہیں, نہ میرے تو پہلے کسے دسنی ہیں نہ میرے تو بعد کسے دسنی ہیں. تو تھوڑے کم دیاں گلاں ذرا توجہ نال سننا, اور جڑے اپنے وقت دے امام دے انتظار تڑپ رہے ہو تھوڑے واسطے بڑی قیمتی بات ہے. انہاں کہ 40 دن غرباء اور مساکین نو کھانا کھلاؤ. بزرگ بیٹھے ہو تائید فرمائے سو 40 دن غرباء اور مساکین نو کھانا کھوا. 40ویں دیہاڑے میرا تیرے نال وعدہ ہے, حجت خدا آ کے تین خود مل سے. کوشش یہ کرنی ہے جدوں حجت خدا نال تیری ملاقات ہووے تو حجت خدا نو پہچاننا تیرا اپنا کام ہے. اے میرا تیرے نال وعدہ ہے, انہاں 40 دنوں دے اندر اندر اگر تو خلوص نیت نال عمل کیتا, انہاں 40 دنوں دے اندر اندر حجت خدا نال تیری ملاقات ہو سی. اسا کہا جی میں کرے سا, اسا کہا جی ڈائریکٹ ملاقات ہو. انہاں کہا جی ڈائریکٹ ملاقات ہو سی, پہچاننا خود دے. اسا کہا جی میں عمل کرے سا. میرا مجلس پڑھنا بڑا سوکھا جی کام ہے, توڑا سننا واہ واہ کرنی, نعرہ مارنا, صلوات پڑھنا یہ بھی سوکھا کام ہے. دسترخوان تے گھر بندیاں نو بلا کے, بندیاں نو دسترخوان تے بہا کے, کھانا کھلا کے تے ایک بندے نو راضی کر کے گھر بھیجنا. تسی بہتر جان دے ہو, تسی بانی بھی ہو, لنگر بھی پکاندے ہو, بھئی ایک بندے نو راضی کر کے گھر بھیجنا یہ بڑا اوکھا کام ہے. پہلا دیہاڑا ہوئے اعلان کرایا بھی میرے گھر لنگر ہو سی تو مہربانی کرائے سارے تشریف کے نوے. پہلے دیہاڑے 10 بندے آئے, ایک بندے نو آسانی نہ لنگر کرایا, اور لنگر کرا کے گھر چلا گیا. دوسرے دن پھر بندے ہو گئے 20-25, تیسرے دن بندے ہو گئے 40-50. لنگر دا نہ ہوئے تو بندے گھر باندھے ہی نہیں, تو لنگر ہی سائیں مفت بھئی کوئی شے نہ کیسا. لنگر کر ایسا فری 40 دن. ہون مختصر کراں دامن وقت بس گنجائش بھی اتنی ہے. 40واں دیہاڑا ہوئے صاحب کتاب لکھ دین, ہون اے بندہ کھانا کھواون والا ہی بیچارہ کلا بڑا تھکا ہویا, ایڈوں کوئی آواز دے وے یار اتھے پانی کوئی نہیں, بھاج کے جاوے پانی دا گلاس اندے سامنے رکھے, پھر ادوں آواز آوے یار نمک کوئی نہیں بھی رکھا, پھر بھجدہ جاوے جا کے نمک اس بندے کے رکھے, پھر ادوں آواز آوے یار اتھا روٹی کوئی نہیں,
کوئی روٹی چاہ کے بھجے، بندیاں نو کھانا کھوا کے دوڑ کے ایک بندے نو راضی کر کے ہون مطمئن ہو کے شام ملے بیٹھے، چلی ماں دیہڑا پریشان ہے، 40 دن لنگر کرا جائے، حجت خدا تے آ کے ملے کوئی نہ، ہون پریشان ہے جو اخیر دے ہوتے ایک مرد مجاہد دروازے جو داخل ہو جائے، وہاں کہ بھائی میں نے بھوک لگی ہے، کھانا کھلین دیں، ہون سارے دن دا تھکا ہو جائی، لہجہ تبدیل دیکھ جاتا ہے کوئی شے کوئی نہیں، چلا جا، کھانا ختم ہو گیا، لنگر ختم ہو گیا، ہون اپنے گھر چلا جا۔ وہ بندہ دروازے دے بہر گیا تو تھوڑی دیر بعد وط والا آیا، وہ کہ یار اس شہر دے باہر، اس پنڈ وستی دے باہر ایک مرد مجاہد کھڑا ہے، وہ آتا ہے میں نے بھوک لگی ہے، میں نے کھانا کھلا، میں نے بھوک لگی ہے، میں نے کھانا کھلا۔ وہ کہ یار تینوں دسیا جو ہے کوئی شے کوئی نہیں، ہر شے ختم ہو گئی ہے، بندے کھانا کھا کے گھر چلے گئے، دماغ نہ خراب کر، ہن لے جا تبدیل تھکا ہو یا جو بھائی۔ وہ بندہ گیا تو پھر واپس آ گیا، وہاں کیا ہن اس بندے دا سنیا دیواں جڑا شہر دے باہر کھڑا ہے، وہاں کیا دیواں کہ جڑا بندہ شہر دے باہر کھڑا ہے وہ سلام کر کے پہ آ دئی فلاں کمرے فلاں دے کے سالن پی ہے، فلاں جا تے روٹی پی ہے، میں کو نہیں دیندا، جاگنا بھائی جاگنا، فلاں جا تے سالن ہے، فلاں جا تے روٹی پی ہے، شہر دے باہر کھڑا ہو کے دساندا پیا۔ وہاں کے آکھا جو ہے کوئی شے نہیں، وہ بندہ ہی چلا گیا، اے چل دا یا صبح مجتہد کول، انہاں کہ جی میں غریب بندہ ہم، تساں چنگی کیتی ہے میرے نال، تساں کہ 40 دن غرباء اور مساکین نو کھانا کھوا، چلی میں دیاڑے 12واں امام حجت خدا آ کے مل سے، تو میں نو تا نہیں ملے 12واں۔ وہ سائیاں دا اس دور بھی توسل ہے، آج دے دور بھی لوگ موجود ہیں، انہاں توسل فرمایا، انہاں کہا چاہے دزا اخیر دے اتے کوئی بندہ آیا ہاں، وہاں کہا جی آیا ہاں تے کہ آدھا ہی، وہاں کہا وعدہ ہی میں بھوک لگی ہے، اے پنڈ دے باروں، اے شہر دے باروں، اے وستی دے باروں ایک مرد مجاہد کھڑا ہے، وعدہ ہے میں نے بھوک لگی ہے، میں نے کھانا کھوا۔ وہاں کہتے تو کیا آکھا ہے؟ وہاں کہا میں آکھا ہے کھانا ختم ہو گیا ہے، کھانا ہے کوئی نہ، تو چلا جا۔ انہاں کیا عقل دا علاج کر، پھر ان دی طرفوں کوئی میسیج آیا، وہاں کیا ہاں، پھر وہ بندہ آیا، دیکھ کے آتا ہے جڑا بندہ شہر دے باہر کھڑا ہے، وہ آتا ہے فلاں کمرے فلاں دے گے سالنے، فلاں جا تے روٹی پئی ہے، میں کو نہیں دیندا۔ ہوں کیا عقل دا علاج کر، جڑا شہر دے باہر کھڑا ہو کے تن دے گے سالن کمرے چ روٹی پیا دسدا ہے، او 12واں امام نہیں تے کون یار؟ تو میں ہاتھ بلند کر کے نعرہ حیدری اور شاہ ختم۔ میں تینوں آکھے خلوص پہلی چیز ہے، بندہ ناراض کوئی نہ ہوئے۔ وہاں کہ یار مہربانی کر ایک عمل ہور دسا، تھوڑی اگر اجازت ہے تو دوسرا عمل بھی دسا۔ حجت خدا نال ملاقات ہو سکتی ہے، 12ویں امام نال ملاقات ہو سکتی ہے۔ انہاں کہا 40 دن یہ عمل ہے ویسے بڑا مشکل، چلو میں دس دیندہ ہوں۔ صبح دی نماز آ کے مسجد وچ پڑھنی ہے، ماشاءاللہ سارے ہی آندے ہو، سارے ہی نمازی بیٹھے ہو۔ سب تو پہلے آ کے مسجد دی صفائی کرنی ہے، مؤذن کولوں مسجد دی چابی لے لے، 40 دن آ کے مسجد دی صفائی کر۔ مسجد دی صفائی دا مقام سمجھنا کہ مسجد دی صفائی کرن دا مقام کیا ہے۔ اس تو بعد اذان تو دے، جدہ بندے مسجد چاہ جاویں، انہاں دے آن تو پہلے نماز پڑھ کے مسجد چھوڑ کے چلا جا۔ میرا تیرے نال وعدہ ہے، چلی میں دیہاڑے حجت خدا کے مل سے۔ وہ کہا جی کرے سا عمل، پہلے دن آیا صفائی کی تھی، اذان دیتی، نماز پڑھی چلا گیا، ہونا کے تالا کھولیا، دوسرے دن پھر آیا کہ صفائی کی تھی، اذان دیتی، نماز پڑھی چلا گیا۔ آدھے 39 دن گزر گئے، سمجھ نہیں لگ دی، چلی ماں دیہاڑا جدہ مسجد دے تالے نو آ کے چابی لائیے، آدھے تالا کھولے، دروازہ کھول کے مسجد دے اندر جو داخل ہویا، سمجھ نہیں لگ دی جس مسلح تے میں نماز پڑھدا ہم، اسے مسلح تے کوئی مرد مجاہد کھڑا ہو کے نماز ادا کر رہے ہیں۔ اس اتھاؤں مسجد دے دروازے تو اگل ماری ہے، وہاں کہ کون ہے بھائی میرے تو پہلے آمن والا؟
تو تا میری ساری محنت ضائع کر دیتی ہے 40 دن مسجد دی صفائی میں کیتی اذان میں دیتی اول وقت اچ نماز میں پڑھی اج تو کہ میں میرے تو پہلے آ گئے ہیں ہر شے ختم سویرے پھر درس اسا کہ جی مجتہد صاحب میں بڑا مسکین جہا بندہ 40 دن تسی آکھے غربا نو کھانا کھوا میں کھانا کھوایا حجت خدا کوئی نہ ملے چلو میرے کو غلطی ہو گئی میں پہچان نہیں سکیا انہاں کہا تین میں آکھے ہی پہ غلطی نہ کر رہے ہیں اسا کہ جی میں تو کوئی غلطی نہیں کی تھی انہاں فرمایا اچھا اے رضا 40 دیہاڑے جو مسجد جا کے صفائی کردہ رہے ہیں مسجد دی اذان تو دیندہ رہے ہیں جدہ چلی ویں دیہاڑے گئی ہیں مسجد تیرے تو پہلے کوئی بندہ مسجد موجود آ وہاں کہ جی موجود آ وہاں کہ دروازے تے تالا لگا ہو جائی یا نہیں وہاں کہ جی دروازے تے تالا لگا ہو جائی وہاں کہ عقل دا علاج کر تینو اجے بھی سمجھ نہیں آئی جدہ تالا تو پہ کھولیں دے مسجد دا پھر بھی تیرے تو پہلے مسجد دے اندر تیرے مسلح تے کھڑا ہو کے نماز ادا کر رہی ہے وہ بارواں نہیں تے کہونا عرشہ ختم ہو گئے وہاں کہ یار مہربانی کر ایک عمل ہور بھی دسا وہاں کہ عمل پھر اوکھئی تے ہی بھی آخری عمل یہ تیسرا اور آخری عمل ہے اگر تیری قسمت ہویا حجت خدا نال تیری ملاقات ہو جائے گی اگر تیری قسمت نہ ہویا تو پھر نصیب دی بات ہے پھر میرے والے پاس نہیں آنا 2 عمل تین دسے تو کامیاب نہیں ہویا آج تیسرا عمل ہے اور آخری عمل ہے وہاں کے عمل پھر بھی 40 دن نہ دے وہاں کہ جی کرے سا وہاں کہ گرمی دا موسم ہے جی میں آج کل موسم ہے اور پانی پلاون دا فضائل وہاں کہ چورستے سے جا کے کھڑا ہو راہگیر مسافر آ رہے ہیں صحرائے گرمی ہے تپش ہے حبس دا موسم ہے نلکے تو پانی بھر چورستے تے آ کے کھلو راہگیر مسافر آ رہے ہیں جا رہے ہیں ایک بندے نو پانی پلا میرا تیرے نال وعدہ ہے اگر خلوص نال ڈیوٹی دیتا ہوں چلی میں دیاڑے حجت خدا تے نا پا کے مل سی وہاں کہ جی کرے سامل پہلے دن آیا گل چ مشک پاتی نلکا ہی تھوڑا جتنا دور جی میں او اگلا گیدے بارگاہ دا اتھوں پانی بھریا مشک پانی بھر کے اتھا چورستے تے آویا کوئی راہگیر مسافر آ رہے ہیں جا رہے ہیں ایک بندے نو پانی پلاویا ڈریا ہویا بیچارہ ہون ڈاڈا ہی بھئی موقع بھی آخری ہے حجت خدا نو ملنا بھی ضرور ہے اچھا ہون جس بندے نو پانی پلاویا نا چہرہ غور نال دیکھا حجت خدا تا نہیں آ گیا آدن چلی وان دیاڑا ہووے اوکھی مشک نلکے علی جاتوں چاکے تے گل چپاتیز چورستے علی پاسے ٹرے جیویں چورستے تے آ کے پہنچے تے نلکے علی جاتوں آواز آئیے پانی پہ لیندے جلدی نال آتا ہے کول تا کھڑے پی گئن ایمیں آکے کوئی عقل جو کم کیتا سمشک زمین تے سٹیز جلدی دے نالا کے امام دے قدمہ دے ہاتھ راکے بے آدن مولا تو سا معصوم ہو میں غیر معصوم اور پھر حجت خدا نال ملاقات ہوئی دیکھے پہ آدھے مولا اے جو 120 دن ہو گئے آئے ہائے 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 مولا کوشش کر رہی ہے ہمیں تو انہوں ملن واسطے جواب کیوں نہ وے دیں دے نظر کیوں نہ وے آن دے حجت خدا دا جواب سنے معصوم فرمیندے میں تیرے متعلق بہتر جاندہ تیریاں دن اے اکھاں دیاں پپلیاں اتاں کتنی دفعہ ہوں دیاں تاں جاندہ تلہ کتنی دفعہ ہوں دیاں تاں جاندہ ویکھنا فقط یہ کو چاندہ ہم جو میرے ملن واسطے کوشش کتنی کر دے میرا ملن واسطے میری ملاقات واسطے تو کوشش کتنی کر دیں اور حجت خدا فرما رہے ہیں جداں ایک آزادار شیعہ ماتمی ساڑھے منن والا محب جداں اندہ آخری ٹائم آسی حجت خدا وعدہ فرما رہے ہیں کہ میں نرجس دا چانوں دے کول آساں تائیں آزادار ماتمی دا سر چاہ کے اپنے زانوں تے رکھساں معصوم ابن معصوم فرما رہے ہیں ملکل موت نو تیرے کول بہساں اللہ کولو تیرے تمام گناہواں دی بخشش کرویساں معصوم فرما رہے ہیں جے تک اللہ تیرے تمام گناہ بخش نہ دے وے ملکل موت دی جرت ہی نہیں تیری روح قبض کر جائے یہ اتنیاں فضیلتاں فقط مدینے والے سرداراں کول ہیں
اور حجت خدا فرما رہے ہیں ساڈا کیسا آزادار ہے، کیسا شیعہ ہے، کیسا ماتمی ہے، پیغام ہی سمجھ کے وصول کرو جڑا 24 گھنٹہ ساڈے نام نال منسوب بھی ہے کہ آل محمد دے منن والے ساڈا آزادار ہے، ساڈا شیعہ ہے، ساڈا ماتمی ہے۔ اور ایک دفعہ بھی میں حجت خدا نو یاد ہی نہیں کرتا۔ معصوم فرما رہے ہیں 24 گھنٹہ تو میں نے یاد نہیں کیتا، 24 گھنٹہ دے ایک لمحے وچ بھی میں حجت خدا تیرے تو غافل نہیں۔ اور متا تو سمجھیں کہ ساری دنیا دا نظام مجالس تیری وجہ تو، لنگر تیری وجہ تو، نیازاں تیری وجہ تو، ماتمداری تیری وجہ تو کوئی بڑا چودھری ہے، تو کوئی بڑا ملک ہے، بڑا خان ہے، بڑا شاہ صاحب ہے۔ حجت خدا فرما رہے ہیں اگر میرا دست شفقت تیرے سر تے نہ ہوئے، دنیا تیرا نام و نشان ہی مٹا چھوڑے۔ کباب دی حیثیت رکھدا ہے امام، معصوم فرما رہے ہیں تیری شاہ رگ نالو زیادہ قریباں، پکارتا سوئی۔ سائیں جمن شاہ لے جعفر الزمان نقوی صاحب انہوں نے ایک جملہ لکھا ہے اشعار دی شکل ہے، جو فرماتے ہیں کہ کون کہتا ہے کہ سلطان امم غائب ہیں، اصل میں وہ تو حاضر ہیں، ہم غائب ہیں۔ معصوم تو ہر وقت حاضر ہیں، ناظر ہیں، ساڈے درمیان موجود ہیں۔ اور حجت خدا فرمائندے ہیں خدا را جدا گناہ کرن لگیں اتنا ضرور ویکھیں تیرا امام تن ویکھ رہی ہے، تیرے ہر قول و فعل تو واقف ہاں۔ ایو امام زمانہ پردہ غیبت وچ پانی نہیں رت بیٹھا رہندا ہے۔ اور جڑے 4 سلام ہیں اسے معصوم امام دے بندہ ہووے شیعہ ماں دیاں جھولیاں تو آزادار بھی ہووے، بے وس ہائے نکل جاندی ہے۔ پہلا سلام حجت خدا فرما رہے ہیں سلام ہووے میں باہر ویندا، کربلا دے اس شہید دادے تے سلام، 53 منٹ جڑا نہ گھوڑے دی زین تے ہا نہ زمین تے ہا، کتھاں ہئی اکبر دا بابا 13 تے ہئی۔ دوسرا سلام پہ فرمائندن سلام ہووے میں حجت خدا دا، کربلا دے اس شہید بچے تے سلام، زوبہا من العزن الالعزن، اس بچے تے سلام جڑا ایک کن تو دوسرے کن تک ذبح ہو گیا۔ تیسرا سلام پہ فرمائندن سلام ہووے میں حجت خدا دا، اس معصومہ تے کہ جڑی بابے دی شہادت دے بعد اتنا رونی ہے، اتنا اجر رسالت مسلمانہ دیتا ہے، نہ سجے سم سکتی ہے نہ کھبے سم سکتی ہے۔ چوتھا اور آخری سلام کافی دیر رات رون دے بعد تے فرمائندن سلام ہووے میں حجت خدا دا، اس اپنی مظلومہ دادی ام المصائب تے کہ زندان دی گرمی اور سردی دی وجہ نال جنہاں دے چہران دے رنگ بدل گئے ہیں۔ اللہ جانے چاند بندے کیڑے خیال سن دے بیٹھے ہیں کی پڑھتا بیٹھے جو چہران دے رنگ بدل گئے ہیں۔ سیدزادہ جدہ ربیع الاول دی 8/9 عالیہ سین وطن تے ولی ہے نا، سکا بیرا محمد حنفیہ نہیں سنجان سکا، علی دا لجپال بچڑا محمد حنفیہ گھوڑے دی زین تو لتھائے، 12 بیبیاں استقبال واسطے اٹھئے نا، 4 دفعہ نا بیبیاں نو غور نال دے کے 5ویں دفعہ سجاد دا موڈا ہلا کے آدھیں تو ڈسا انہا چو میری بہن زینب کیڑی ہے۔ جوانہ و ماتمیوں کوئی لمبا مصائب نہیں پڑھنا۔ عید آلے دیں بابا مارا گیا، رول دے 2 روایات ہیں جڑی آقا مجلسی نے بہار الانوار جو لکھی ہے میں توڑے سامنے واضح کر دینا۔ کچھ لوگاں نے سال قید لکھی ہے انہا شہزادیاں دی، آج ملکہ لاہور دے پتران دی مکانے، کوشش کرے ہر بندہ مکانے شامل ہوئے۔ میں پہلے بھی عرض کر چکا ہوں کہ ذاکر عالم وائز خطیب مولوی ان دے بس فقط پڑھنا ہوندہ ہے، آنسوان دی خیرات مسافرہ شام خود عطا کر دیں، ہر بندہ اپنے واسطے چونکہ ذریعہ نجات ہے، آنسوان دی خیرات خود منگے۔ رول دے جدہ حارس دے دروازے دے کولوں آ گزرے نا،
ان دی زوجہ مومنہ ہے قرآن پڑھ کے یہ آیت پہ پڑھ دی ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ چھوٹا سید وڈے دی بانو جھٹکا دے کے آدھے والا کوئی شے ملے نہ ملے میں نے کفن دی امید لگ پئی ہے۔ میں جوانوں ماتمیو دروازے دے ڈکل باپ کیتا ان دی زوجہ دروازہ کھولے ڈھا نکل گئی ہے سرو کے پیا دیے کہیں ماں دی جھول اجاڑ آئیو ماں تا مر گئی حسنے۔ میں جوانوں ماتمیو چھوٹا سید چپ کر دے وڈا سید ہی روندہ ہے رو رو کے بیٹھا دے اساں جیندے اگو نہ چاہوں وہ ظلم کر دے۔ سید دے کے آدھے کوئی ضمانت دیر مومنہ رو کے پیا دیے مدینے والے عباس دی ضامن اس لے چھوٹا سید وڈے بیرانو دے کے پیا دے ہون دا ساچا مام غازی دا نام پہ چھے دیا۔ میں جوانہ امات میں فرمائن دے مسلم دی جوڑی ہیں رکیہ دے لال ہیں آدھگے بسم اللہ کنیزاں توڑی بھی توڑے مامے دی بھی یہ جڑا گھر رہی نا جس دے وچ حارث ملون رہائش رکھی ہوئی ہے یہ راندہ ہے یہ جناب عباس ابن علی نے خرید کر کے اس ملونوں دیتا ہوا جائی۔ رسے گھر دے وچ مختصر جے کھانے دے بعد آدھیے میرا اتلے چھتے ایک مکان ہے اس دے اتلے لیو میرا شوہر وڈا ظالم ہے رات گزارو کوشش کرے سان سویرے توان ماں کول مدینے پہنچاواں توان بہنا کول پہنچاواں۔ میں جوانو ماتمی ادھی رات دا ویلا یہ کمینہ گھر آئے اندھی زوجہ دے کے آدھی کھانا لے آماں آدھا جے سچ پوچھ دیئے کھانے چنگے نہیں لگ دے پورا ڈیم میں ڈوڑیندہ رہیاں مسلم دے لال میں نہیں ملے۔ اندھی زوجہ دے کے آدھی کیوں اطرت آل محمد دا دشمن بن گئے ہیں آدھا انعام دا لالچ ہے آدھی کیوں اطرت آل محمد دا دشمن بن گئے ہیں بس آدھی رات لے اندھے سمن تو کچھ دیر بعد چھوٹے سید نو عالم خواب چ بابے دی زیارت ہوئی بابا بابا کر کے اٹھائے ایک کمینے دے کرنا تے آواز آئی آدھے کہندے بالاں دے رومن دی آواز آن دیئے کنیز آدھی ہے ساڑھے نہیں کو گوانڈیاں دے بال ہو سے نہ دے نہیں میں نے شک پہ گئے میں نے اتلے مکان دی چابی دے جوانہ امات بھی اس ویبے کتاب لکھ دیں اندھی زوجہ دے کے آدھی ہے چابی تا گم ہو گئی ہے صاحب تاریخ نے جملہ لکھیں پتھر دا وٹا چاہے یہ سیڑیاں چڑھدا جائے نال اندھی زوجہ منتاں کریں دی آئیے کے تالے دے اتے ضرباں مارنیاں شروع کی تھی ہیں کیوں ازادارو ماتمیو اس ضرباں تالے دے پہیاں چل دی ہیں یا علی دی دھی دے جگر دے پہیاں چل دی ہیں جوانو اندر ہاں دہرا ایک امینہ اندر آ جائے یہ میں دومیں ہاتھ مریندا ودا ہے بس تقدیر دے مارے سجا ہاتھ وڈے سیدیاں زلفاں کھبا ہاتھ چھوٹے سیدیاں زلفاں کافی سیڑیاں بلند مقام نہیں پہلی سیڑی لتھا یا رام نال دوسری سیڑی لتھا یا رام نال مادمیوں پنجویں سیڑی تے آ جائے پیار دے ہاتھ چھوڑن دوویں شہزادے زمین دی زینتاں بڑھن چھوٹا سید اٹھائے تے رو کے پیادہ ویرن کوئی کپڑا ہی تنے میری پیشانی پھٹ گئی ہے یو ارمان ہے آج ساڑی اماں نال ہویا میں جوانہ پوری رات ایک کمینہ تھمبے نال بند کے تماچے مرندہ رہی ہے سویر دا ٹائم ہویا ہے آندہ آؤ میرے نال دریا دے کنارے گن آئے چھوٹا سید آدھا ہے کیا آکھنا چاہتا ہے دے کیا آدھا ہے تو ان قتل کریں نا سید آدھا ہے ایسا نماز دی اجازت مانگ دے ہے اگر علیون ولی اللہ پڑھتا ہے اس نماز تے بڑا خرچ ہو جائے اولاد علی و بطول دا زندگی بھر نماز نہ چھوڑیں اس نماز تے کسے دا لگا کچھ نہیں علی دیاں دھیاں دا بچے ہی کچھ نہیں میں جوانوں ماتمیوں دریا لے پاسے آدھا اجازت ہے دریا لے پاسے دوویں شہزادے ٹرن ظالم جنگ دے کے آدھا پانی پین دیو بہانہ نماز دا کر دیو دریا کول وہاں پہ رکیہ دے لال مٹی نال تیمم بیٹھے کر دیں 2 رکعت نماز پڑھ کے ماتمیوں سامنے آ کھڑیں ایک کمینہ آدھا ہے چولا لہا وڈے دا جسم کم دا ہے چھوٹا ہی سید روندا ہے
رونا لیو لگوائے قیامت دا منظر آدھا جلدی کر چولا لہا وڈا سید انج کھڑے جی میں نمازی رکوع چ کھڑ دے نا ای ظالم دے بچے تلوار بلند کی دیئے چھوٹا چوپ کر کے داری ہے ای ظالم دے بچے نے تلوار مزید بلند کی دیئے چھوٹا رومن لگی ہے وڈا سید کیا دے غازی دا بڑے ہو کہ موت ڈر گئی ہے آدھے موت نہ ڈرا یاد گیا ہے جدا ٹر دے ویلے تے ماں پیار کریں دی رہیے نہ سو ہانج سکھ دی ساڑے والا تے جدا کنگیاں دیں دی رہیے چھوٹا سید رو رو کے بیادہ کئی بار پوا کے چولا میں کو الحمدللہ سیدہ دے رو نہیں وڈے سید گردن جھکائیے ظالم دے بچے تلوار ماریے بچے دی لاش ایک پاسے سر ایک پاسے اے ظالم بچے دی لاش اس طریقے نال پیر تو پکڑ کے آکے دریا دے حوالے کی دیئے واپسی تے جو آجے آدھے قیامت دا منظر ہے نہ چھوٹا سید نظر آندھے نہ وڈے دا سر نظر آندھے اپنے آپ نو آدھے سر نہ ملا تے انعام نہ مل سی انعام نہ ملا میرے ظلم گرے گئے جھکی جائی جائے وڈے بیران دا سر ہاں لائی بیٹھے موند بوسے رے کے پیاد رلے آئے آسے کلا چھوڑ گیا اے ظالم تماچا مان گیا دکے بیٹھا کریں دے سیدہ دے تیڑا جرم دا کوئی نہیں براد قتل دا گواہ بیا بندا اے ظالم دے جلدی کر چولا لہا ممبر دی قسم ہاتھ کم دینا بٹن کھولیں دے بٹن نہیں کھول دے اسل رکیہ دی آواز آئیے اوکھے پہ مری دے چھوٹا انجائے جی میں جھیک در پانی آندہ آدھا